میرے تواڈے پیارے آقا علیہ السلام فرماندے نے اے زمین تے آسمان دے بنن تو 1000 سال پہلے اللہ رب العزت نے فرشتیاں دے سامنے سورہ یاسین تے سورہ طٰہٰ دی تلاوت فرمائی ہے۔ اجے زمین بنی کوئی نہیں، اجے آسمان بنیا کوئی نہیں، اجے بندے بنے کوئی نہیں، اجے رسول دنیا تے تشریف لے آئے کوئی نہیں، دنیا بنی جو کوئی نہیں، اجے جناب علی چند تارے کوئی نہیں، اجے سورج کوئی نہیں، اجے شجر حجر کوئی نہیں، اجے کوئی شے بھی نہیں سی بنی۔ ہر شے دے بنن تو 1000 سال پہلے اللہ رب العزت نے اس قرآن دی سورہ یاسین تے سورہ طٰہٰ دی تلاوت فرشتیاں دے سامنے فرمائی۔ پھر جدوں فرشتیاں نے اے تلاوت سنیے، فرشتیاں تلاوت سن کے تے کی کہندے نے فَلَمَّا سَمِعَتِ الْمَلَائِكَةُ الْقُرْآنَ قَالَتْ طُوبَىٰ لِأُمَّةٍ يَنزِلُ هَٰذَا عَلَيْهَا۔ فرشتیاں نے اللہ اکبر عظمت و شان قرآن پاک، سارے بولو زندہ باد۔ عظمت و شان قرآن پاک۔ میرے آقا علیہ السلام فرماندے نے جدوں فرشتیاں نے اے تلاوت سنی ہے تے فرشتیاں تلاوت سن کے کی آکھیا ہے طوبیٰ لِأُمَّةٍ يَنزِلُ هَٰذَا عَلَيْهَا۔ فرشتیاں نے آکھیا، فرشتیاں نے آکھیا، فرشتے آکھن لگے اس قوم دے واسطے خوشخبری ہے، اس امت دے واسطے خوشخبری ہے کہ جیڑی امت والے ایڈی شان والی کتاب، ایڈی شان والی کلام نازل فرمائی جاوے گی۔ کنے سال پہلے؟ 1000 سال پہلے فرشتیاں نے سنیا سورہ یاسین تے سورہ طٰہٰ تے سن کے تے اس امت نو مبارک دیتی۔ اچھی بولو سبحان اللہ۔ اوے تانوں مبارک دیتی 1000 سال پہلے، دنیا بنن تو 1000 سال پہلے۔ کیڈی عظمت ہے یار، جے سمجھن والا بندہ ہوے تے اینی کی گل ہی کافی تے اگے بھی سن لو۔ فرشتیاں نے آکھیا طوبیٰ لِأُمَّةٍ يَنزِلُ هَٰذَا عَلَيْهَا، او دے اس امت دے واسطے خوشخبری ہے، بڑی خوش بخت امت ہے، بڑی سعادت مند امت ہے جس امت والے کتاب نازل کیتی جاوے گی۔ پھر اگوں کہندے نے طوبیٰ لِأَجْوَافٍ تَحْمِلُ هَٰذَا، اور اونا سینے واسطے بھی مبارکباد ہے کہ جڑے سینے اس کتاب نو اپنے اندر محفوظ تے حفظ کر لیا کرنگے۔ جڑے سینے حافظاں واسطے بھی مبارک ہوگی، حافظاں واسطے بھی تسیں تے حافظ نو سمجھ دے کاک نہیں، تسیں تے حافظ نو سمجھ دے کاک نہیں، ایویں ہی سمجھ دیو بھی بس درساں وچ پڑھے جڑے نے ایویں ہی لوگ ہوندے نے۔ چیتا رکھ کہ کوئی ایم اے تے ایم بی اے تے جو بھی ہوے اونوں مبارکباد نہیں دتی، مبارک اونوں ملی ہے تے دنیا دے بنن تو 1000 سال پہلے اس بندے نو دتی گئی ہے، اور فرشتیاں دتی ہے، رب دے سامنے دتی ہے کہ جیڑا سینہ اپنے اندر قرآن پاک نو محفوظ کر لوے گا۔ تے قرآن پڑھن والا تے قرآن سینے وچ محفوظ کرن والا پھر معمولی بندہ تے کوئی نہ ہویا، معمولی تے نہیں پھر رہ گیا، کوئی معمولی ہے۔ ایک بار اچھی بولو سبحان اللہ۔ اگے سنو، پھر صرف حفظ کرن والےاں نو مبارک نہیں لبی بلکہ فرشتیاں نے آکھیا اس زمین آسمان چند سورج شجر حجر ہر چیز دے بنن تو 1000 سال پہلے فرشتیاں نے مبارکباد دیتی ہے اس امت نو دیتی جیڑی امت وال قرآن آوے گا، اونا سینیاں والیاں نو دیتی جیڑے اپنے سینے وچ قرآن نو محفوظ کرنگے۔ پھر تیجے نمبر تے آکھن لگے وَطُوبَىٰ لِأَلْسِنَةٍ تَتَكَلَّمُ بِهَٰذَا۔ کہن لگے
انہاں زباناں نوں وی مبارک ہے۔ ہائے ہائے سبحان اللہ، اچھی بولو سبحان اللہ۔ انہاں زباناں نوں وی مبارک ہے جڑیاں زباناں دے اوتے اللہ دی سونی کتاب قرآن پاک دی تلاوت جاری ہوے گی، انہاں زباناں واسطے بھی مبارک ہے۔ یار کیڈی عظمت خدا دی قسم، کیڈی شان ہے۔ صرف پڑھن والے نہیں، صرف پڑھن والے نہیں، جنہ سینیاں وچ محفوظ کیتا، جیڑی امت وال آیا، جڑے پڑھ دے انہاں ساریاں واسطے مبارک، انہاں ساریاں واسطے مبارک ہے۔ اور میں ایتھے ایک گل علماء کرام نے بڑا سونا نقطہ بیان کیتا ہے، بھائی اجے زمین بنی نہیں، اجے آسمان بنیا نہیں، قرآن پاک جڑے لوگ پڑھن گے انہاں نوں فرشتے مبارکباد دے رہے نے تے انہاں نوں مبارک پہنچ رہی ہے نا، پہنچ رہی ہے نا، مبارک انہاں نوں پہنچ گئی جی، جنہاں نے اجے آئے نہیں، بندہ بنیا کوئی نہیں، اجے پڑھیا کوئی نہیں، اجے تے پڑھے گا نا جدو جمے گا، جدو بنے گا، اجے بندے دی زبان نہیں، اجے بندہ بنیا کوئی نہیں، اجے بندے نے پڑھیا کوئی نہیں، اجے پڑھے گا، جیڑا پڑھے گا اونوں فرشتیاں 1000 سال دنیا دے بنن تو پہلے مبارک دتی ہے تے اونوں مبارک پہنچ رہی ہے۔ تے جس آمینہ دے لال دے اوتے اللہ نے قرآن پاک نازل کیتا ہے، جنہ دے ذریعے نال نازل کیتا ہے، جنہ دے صدقے زمین بنی ہے، جنہ دے صدقے آسمان بنے ہیں، چند سورج ستارے شجر حجر ہر چیز جنہ دے صدقے بنی ہے، کہ جے انہاں دی آمد تے مبارک پیش کیتی جاوے تے پھر پہنچ دیے کہ نہیں، پھر پہنچے گی کہ نہیں؟ تو معلوم ہویا کہ ایتھوں حضور دی شان بھی پتہ لگ گئی تے حضور دی امت دی شان بھی پتہ لگ گئی کہ یار ویکھو تے صحیح نا قرآن پاک دی کینی عظمت ہے کہ جڑے بندے اجے آون گے، آ کے پڑھن گے، سینے وچ محفوظ کرن گے، کہ اللہ دے فرشتے 1000 سال پہلے انہاں نوں مبارک پہ دیندے نے۔ تو اس واسطے میرے بھائیو معلوم ہویا عزتاں ساریاں ملنیاں نے تے حضور دی